جدوں میرے آقا علیہ السلام اس دنیا تے تشریف نہیں سن لے آئے، آپ دا میلاد نہیں سی ہویا، آپ دی تشریف آوری تو پہلے جناب علی ایک ایک سر کئی کئی بتاں دے سامنے جھکایا جاندا سی۔ جناب علی انہاں نے اپنے ہتھاں دے نال بنائے ہوئے بت اپنے سامنے رکھے ہوندے سن، سر ایک ہوندا سی تے ہزاراں بتاں دے سامنے جھکاندے سن۔ میرے آقا علیہ السلام دی تشریف آوری ہوئی، او جڑے ہزاراں بتاں دے سامنے سر جھکان والے سن، میرے آقا علیہ السلام نے ایسی تعلیم دی، ایسا کلمہ پڑھایا، ایسا میرے آقا علیہ السلام نے درس دیتا، ایسا سبق پڑھایا میرے آقا علیہ السلام نے، ہزاراں بتاں دے سامنے جڑے سجدہ کرن والے سن ایک رب دے سامنے سجدہ کرن والے بن گئے۔ میرے آقا علیہ السلام نے آ کے اس امت نو توحید دا سبق پڑھایا ہے۔ میرے آقا علیہ السلام نے دسیا اے اللہ نہ کسے دا باپ ہے، نہ کسے دا بیٹا ہے، نہ او دا کوئی بیٹا ہے۔ اللہ اکبر کبیرہ، اے چند سورج ستارے اے سارے اللہ تعالیٰ دے بنائے ہوئے نے، انہاں دے سامنے جے سجدہ کرو گے تے دل دی تاریکی تو سوا کچھ نہیں ملے گا۔ اے پہاڑاں دے سامنے، اے سمندراں دے سامنے، دریاواں دے سامنے اگر اپنا سر جھکاؤ گے، انہاں دے سامنے جھکو گے تے سوائے فتنے تو کچھ بھی نہیں ملے گا۔ آ جاؤ اللہ دی بارگاہ وچ اپنے سراں نو جھکا لو، اللہ دی بارگاہ وچ اپنے سراں نو سجدے وچ رکھ دیو، اللہ تواڈے ذہن بھی روشن فرمائے گا، اللہ تواڈے دلاں نو بھی روشن فرمائے گا۔ اور پھر ویکھ لو جنہاں دے جناب علی ذہناں دے اتے، جنہاں دے دلاں دے اتے پتھر پہ گئے سن، پردے پہ گئے سن، میرے آقا آئے نے ایسی سونی تعلیم دیتی ہے، میرے آقا علیہ السلام نے ایسا درس دیتا ہے، ایسا سبق پڑھایا ہے، وہ جنہاں دے ذہناں دے اتے، جنہاں دے دلاں دے اتے، جنہاں دے قلوب و اذہان دے اتے پردے پئے سن بلکہ پتھر پئے ہوئے سن۔ میرے آقا علیہ السلام دی آمد دی برکت دے نال، آپ دی تعلیم دی برکت دے نال، آپ دے میلاد دی برکت دے نال اللہ تعالیٰ نے انہاں دے قلوب و اذہان نو شیشے دی طرح چمکدار تے صاف تے شفاف فرما دیتا ہے، دل بھی صاف کر دیتے نے، انہاں دے ذہن بھی صاف تے پاک فرما دیتے نے۔ میرے آقا علیہ السلام دی جدو تشریف آوری ہوئی ہے، آپ دی آمد تو پہلے جناب علی ماواں نو منڈیاں دا مال سمجھیا جاندا سی، بیٹیاں نو اپنے اوتے بوجھ سمجھیا جاندا سی، بیٹی نو اپنے واسطے رحمت نہیں بلکہ زحمت سمجھیا جاندا سی، بیٹی نو اپنے واسطے باعث آر سمجھیا جاندا سی۔ جناب علی دشمنیاں چلدیاں سن، کئی کئی صدیاں گزر چکیاں سن، آپس وچ ایک دوجے دے جانی دشمن بنے ہوئے سن۔ میرے آقا آئے، میرے آقا علیہ السلام نے آ کے وہ جڑے کئی صدیاں تو ایک دوجے دے دشمن سن، آپ دے میلاد دی برکت دے نال، آپ دی آمد دی برکت دے نال، آپ دے دتے درس دی برکت دے نال، آپ دے پڑھائے سبق دی برکت دے نال، جڑے کئی صدیاں تو ایک دوجے دے جانی دشمن سن، میرے آقا دے میلاد دی برکت دے نال آپس وچ بھرا بن گئے نے، آپس وچ بھائی بھائی بن گئے نے، آپس وچ بھائی بھائی بن گئے نے۔ وہ جڑے ایک دوجے دی جان لین واسطے دوڑدے سن، وہ ایک دوجے اُتے جان نثار کرن واسطے دوڑن لگ پئے۔ اس سب کدیاں برکتاں نے؟ یہ میرے آقا علیہ السلام دے میلاد دیاں برکتاں نے۔ یہ ساریاں نعمتاں تانوں یاد کرنی، یہ سارا کچھ یاد کرن دا نام ہی تے میلاد ہے۔ جی ڈھول وجان دا نام میلاد تھوڑا ہے، بیبیاں نو بے پردہ کر کے باہر کڈن دا نام میلاد تھوڑا ہے، جی اے جناب علی پہاڑیاں بنان دا نام میلاد تھوڑا ہے۔ یہ ساریاں چیزاں تے تہاڈیاں اپنیاں بنائیاں ہوئیاں نے، انہاں چیزاں دا میلاد نال کی تعلق ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فضائل دا بیان کرنا، آپ دے میلاد دے وقت دا بیان، جناب علی واقعات نو بیان کرنا، آپ دے میلاد تو بعد والے واقعات نو بیان کرنا، میلاد تو پہلے والے واقعات نو بیان کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا بیان کرنا، آپ دے علم غیب دا بیان کرنا، آپ دی شان دا، آپ دی عظمت دا، آپ دے مقام دا بیان کرنا، اے دا نا ہی تے میلاد ہے، اے دا نا ہی تے میلاد ہے۔ حضور دا ذکر کرنا، اے دا نا ہی تے میلاد ہے۔ باقی جو کچھ بھی ہے لغویات نے، انہاں چیزاں دا میلاد نال کوئی تعلق نہیں، یہ بھی چیز یاد رکھ لو، کیونکہ اگوں آ رہے نے دن اور جناب علی لوکی طرح طرح دیاں اور لغویات اور پٹھے پٹھے کام کردے نے، تے پھر غیر لوگ سانو آندے نے دیکھو جی تواڈے لوگ کی پہ کردے نے۔ اے بالکل انہاں چیزاں دا میلاد نال کوئی تعلق نہیں جی۔ ڈھول ٹمکے دا، گانے باجے دا،
اور ہلے گلے تے شور شرابہ اس دن اگر کرنا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے زیادہ تو زیادہ درود پڑھو، قرآن دی تلاوت کرو، قرآن دی تلاوت کرو، حضور دا ذکر کرو، حضور دا ذکر سنو۔ جے نہیں کر سکدے تے سیرت حضور دی کوئی کتاب لے لو تے او پڑھ کے اپنے بیوی بچیاں نو سنا دیو تے اللہ اے دے صدقے تہاڈی بخشش فرما دے گا۔ میں آگے حدیث پاک کو آگے بیان کرنا، پھر میں انشاءاللہ بیان کر دینا وا۔